الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما ہر عقیدہ اور ہر عمل اللہ کے دربار اس وقت مقبول ہوتا ہے جب عقیدہ ایمان شرک تو پاک ہوئے اور عمل ریاکاری اور دکھلاوے کو پاک ہو. یعنی عقیدے وچ بھی اخلاص دی ضرورت ہے اور عمل دے وچ بھی اخلاص دی ضرورت ہے. اخلاص کا لفظ خالص کو بڑھے اسادیاں فلانی چیز بڑی خالص ہے، گھی خالص ہے، دودھ خالص ہے، شہد خالص ہے. یعنی جب ایک چیز اپنی طبی حالت دے وچ ہوئے اس دے وچ کوئی دوسری چیز دی ملاوٹ نہ ہوئے تو اس کو خالص آ. لیکن اگر کسی چیز دے اندر کہیں دوسری چیز دے ملاوٹ تھی ونے تو پھر وہ خالص نہیں. عقیدہ شرک کو پاک ہونا چاہیے تے عمل جڑا ہے وہ ریاکاری کو پاک ہونا چاہیے. تو مقصد یہ ہے کہ دونوں چیزاں دے اندر اخلاص کی ضرورت ہے. اخلاص صرف عقیدے تے عمل دے وچ ضروری نہیں بلکہ ہر چیز دے وچ ضروری. چاہے دین دی کوئی چیز ہے یا دنیا دی کوئی چیز ہے، ہر چیز دے اندر اخلاص یعنی خالص ہونا ضروری. جب ملاوٹ تھی ونجے تو وہ چیز ایک نمبر نہیں رہندی، وہ دو نمبر ہو. عقیدے وچ ملاوٹ تھی ویسی تو عقیدہ ہی 2 نمبر ہو ویسی.
عمل دے وچ ملاوٹ ہو جاسی تو عمل بھی 2 نمبر، اور تمہیں پتہ ہے 2 نمبر چیز تو کوئی قبول کریندا ہی نہیں، 2 نمبر چیز نو کوئی بھی پسند نہیں کرتا۔ جدن انسان 2 نمبر چیز نو پسند نہیں کردا تو وہ شہنشاہ خدا کینے 2 نمبر چیز نو پسند ہے؟ اللہ بھی آدھا ہے عقیدہ رکھنا ہی تو خالص 1 نمبر عقیدہ، عمل کرنا ہی تو 1 نمبر خالص ہو۔ اس واسطے ضرورت اس گل دی ہے کہ اج دا مسلمان ہر چیز دے اندر 2 نمبری کر رہے، دنیا دیا چیزاں وچ تے 2 نمبری کردے ہی۔ بازارے چلے جاؤ، کوئی قسمت نال کوئی شے 1 نمبر ملے، ورنہ ہر شے 2 نمبر۔ ہن تو 2 نمبر تو کم اگے نکل، 3 نمبر تے 4 نمبر چیز، 1 نمبر شے تک بولنی بہت مشکل ہے۔ لوگوں عقیدے وچ بھی 2 نمبری شروع کر، عمل دے وچ بھی 2 نمبری۔ عقیدے وچ 2 نمبری کیڑی؟ سور پکار دے لائق ذات اللہ دی ہے کہ آدمی اللہ نو پکارے، اللہ نو سدے، مشکل دے اندر، حاجت دے اندر، ضرورت دے اندر، کوئی شے اگر ضرورت ہوئے، طلب ہوئے تو کہنے کو منگنی ہے، پہلے اللہ کو منگنی ہے۔ تے وقت آکھنی ایا گل ہے، اللہ منگدا تیرے کو پیاں تے ہن تو جینوں سبب بنا دے اس چیز دے حصول، سبب بھی تے آپ بناؤ ہے، منگنی اللہ کو۔ لیکن لوگ سور پکار دے اندر بھی 2 نمبری شروع کر، اللہ نو پچھے سدے سن تے پہلے پیر نو سدے سن، پہلے بزرگ نو سدے سن، پہلے بابے دی سور پکار کرے سن، تے اس نو آکسن ہون تیری تا اللہ مڑیندا نہیں، اس واسطے ہوں تو اللہ نو آکھ جو میری یہ فلانی حاجت پوری کر۔ 2 نمبری ہوئی ہے نہیں، کتھے رہ گئی رب دی سور پکار جڑا اللہ دا لہو دعوت الحق، پکارنا اللہ دا حق ہے، کہندا حق ہے اللہ دا حق، لہو میں نا اسے دا حق ہے، دعوت الحق پکار اسے دا حق ہے۔ تے جنہوں لوگ پکار دیں والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء، لا یستجیبون نہیں قبول کر سکتے ہو انہاں دی پکار نو۔ کیا مانا؟ یعنی جیڑی شے منگدے نہ انہاں کولوں او انہاں نو دے نہیں سکتے۔ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء، بس انہاں دی مثال ان آرے جو پیاسا آدمی پانی دے اگوں ہاتھ اڑ کے کھلوے تے آکھے پانی میرے منہ تک آ، پانی میرے منہ تک آ، پانی میرے منہ تک آ۔ جیڑا اللہ نو چھوڑ کے کہیں ہور کولوں منگدا ہے، کہیں ہور دی سور پکار کریندا ہے، اس دی مثال اللہ نے کہہ دیتی ہے اس پیاسے آدمی دی مثال جیڑا کھوہ تے کھلوتا ہے، نہر تے کھلوتا ہے، دریا تے کھلوتا ہے، تالاب تے کھلوتا ہے تے آدھا کھلوتا ہے پانی میرے منہ تائیں آ، پانی میرے منہ تک آ۔ یہ نہ پرلے درجے دا پاگل، اللہ فرماتا کملاؤ پانی کیے تیرے منہ تائیں آ، وہ تو بے جان ہے پانی، وہ آپ تیرے منہ تک آ کے تیری پیاس نہیں بجھا سکتا،
انہار اللہ تو سوا جنوں سڑیندا کھلوتا ہے، جنے کولو مددتا منگدا کھلوتا ہے، جس دی پکار کریندا کھلوتا ہے اللہ تو سوا، بھاویں فرشتاں دی پکار کر، بھاویں جبریل دی پکار کر، بھاویں کسے نبی دی پکار کر یا کہیں پیر فقیر دی کر، اللہ فرماتا ہے لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ فرماتا ہے ہمیشہ کافراں دیاں پکاراں انہار ذلت تے خواری چی رہندیاں، کدی او قابل قبول نہیں۔ فتوی اللہ نے کافر دا نام لا دیتا ہے، ما دعاء الکافرین الا فی ضلال۔ او کافر ہے بندہ جڑا رب دی پکار چھوڑ کے کہیں ہوراں دیاں پکاراں کرے تے انہاں نوں مشکل کشا تے حاجت روا مننے۔ اللہ فرماندا ہے تے جڑا رب تو علاوہ کہیں ہور دی پکار کرے، ایسے کافر آدمی دی پکار کدی کارگر با مراد نہیں ہو سکتی۔ مارکیف پکار دے وچ دو نمبری، عبادت دے وچ دو نمبری، سجدہ دے وچ دو نمبری، اور نظر نیاز تے منت منوتی وچ دو نمبری۔ نظر نیاز دے قابل کون ہے؟ نظر کہندی ہونی چاہیے، نیاز کہندی ہونی چاہیے، منت کہندی ہونی چاہیے، چڑھاوا کہندا ہونا چاہیے، منوتیاں کہندیاں ہونیاں چاہیے، رب دیاں ہونیاں چاہیے۔ جیڑا مال دیون والا ہے اسے دے ناں دا نیاز تے اسے دے ناں دی نظر ہوے جس نے سب کچھ عطا کی۔ یہ کتنا ظلم ہے، کتنی جہالت ہے، جو دیون والا خدا ہوئے تے نیازاں تو بابیاں دیاں دے، قبراں تے نظر نیاز ونج دے، انہاں دے شکرانے ادا کریں۔ نظر نیاز کیڑی شے؟ یہ شکرانہ ادا کرنا ہے، نظر نیاز شکرانہ ادا کرنا ہے۔ تے شکرانہ کہندا ہونا چاہیے اللہ دا یا قبر والے دا؟ دیون والا کون ہے؟ اللہ۔ شکرانہ بھی اللہ دا ادا کرنا ہے۔ اس واسطے جڑی اج قربانی اساں مسلمان کرن والے ہاں، اے قربانی بھی اللہ دے نام دی نیاز ہے۔ کیڑی شے؟ اے نیاز ہے رب دے نام دی، اللہ دے نام دی نیاز ہے۔ اللہ تو بے نیاز، میں نیاز مند، میں اپنی نیاز مندی تیرے سامنے پہ پیش کریں گا، اے میری نیاز اپنے دربار وچ قبول تے منظور فرما۔ قربانی رب دے نام دی نیاز ہے۔ اگر رب دے نام دی نیاز پیش کریں تا قربانی بنے، تے اگر قبر تے ون کے نیاز پیش کریں سا او کے بنسی، او اس دے نام دی قربانی تے وہ دو نمبری ہوئی نا خدا پاک نا۔ اس واسطے عقیدے وچ بھی اخلاص ضروری ہے تے عمل دے وچ بھی اخلاص ضروری ہے۔ عقیدے وچ ملاوٹ کیتی تاں بھی اللہ دے دربار جو او مردود تے مسترد عقیدہ ہے، عمل دے وچ بھی ملاوٹ کیتی تا عمل بھی رب دے دربار جو کوئی قابل قبول نہیں۔ اس واسطے اللہ نے عقیدے تے ایمان دے متعلق فرمایا قرآن پاک دے اندر، الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ الذین آمنوا، او لوگ جڑے ایمان لے آئے، ولم یلبسوا ایمانہم بظلم، اور اپنے ایمان دے اندر، اپنے عقیدے دے اندر لم یلبسوا ملاوٹ نے کیتی، اپنے عقیدے وچ، اپنے ایمان دے اندر، اپنے عقیدے دے اندر لم یلبسوا ملاوٹ نہیں کیتی۔ اللہ فرماتا ہے کیڑی چیز دی ملاوٹ نہیں؟ بے ظلم، ظلم دی ملاوٹ نہیں کیتی۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے پوچھا، اے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، سانو تا گل سمجھ نہیں آئی، ایمان دے اندر ظلم دی ملاوٹ کیویں ہو سکدی؟ عقیدے دے اندر ظلم دی ملاوٹ کیویں ہو سکدی؟ ظلم تا ہوندا ہے کسے بندے
بندے دے اتے زیادتی کرنا، کسے نال ناجائز رویہ اختیار کرنا، کسے دا حق دبا ونجنا، کسے دا حق خصب کر دینا، یہ تا ظلم ہے۔ تے اللہ فرماندا ہے لم یلبسو ایمانہم بظلم، او لوگ جڑے اللہ دے اتے ایمان گھنا ہے، اللہ نو اپنا رب منیا، اللہ نو اپنا الہ منیا، اللہ نو مشکل کشا منیا، اللہ نو حاجت روا منیا، اللہ نو قادر تے مالک تے خالق منیا، تے اس ایمان تے عقیدے دے اندر اللہ نو رب منن دے اندر، اللہ نو الہ منن دے اندر، خالق تے مالک منن دے اندر، اس عقیدے تے ایمان دے اندر لم یلبسو ایمانہم بظلم، ظلم دی ملاوٹ نہیں کیتی۔ اللہ تے کیویں کوئی ظلم کر سکتا ہے؟ اے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اسانو تا گل سمجھ کوئی نہیں ہے۔ صحابہ نے پوچھیا ظلم دا کیا معنی؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا اتھے ظلم تو مراد وہ ظلم ہے جڑا ظلم حضرت لقمان دی جس دی گل پہ کرنے تے آدھے پہن ان الشرکا لظلم عظیم، اے میرے پترا خیال کر شرک بہت بڑا ظلم ہے، شرک بہت بڑا ظلم ہے۔ کیوں اس واسطے ظلم دا معنی کسے دا حق دبا ونجنا، کسے دا حق پورا نہ دینا، کسے دا حق ادا نہ کرنا، تے اے اللہ دے معاملے دے اندر ظلم ہے۔ جو سور پکار اللہ دا حق ہے، سجدہ اللہ دا حق ہے، نظر نیاز اللہ دا حق ہے، او میاں اللہ نو خالق مننا اے اللہ دا حق ہے، رازق مننا اللہ دا حق ہے، عبادت دے لائق اللہ نو مننا اے اللہ دا حق ہے۔ تے جڑا اللہ دا حق لے کے پیراں فقیراں تے نبیاں تے ولیاں تے بابیاں تے غوثاں تے قطباں تے ابطالاں دے اوتے اللہ دا حق ونڈی کھلوتا ہے، قبراں تے سجدے بھی کھلوتا کریندا ہے، قبراں والیاں دیاں پکاراں بھی کھلوتا کریندا ہے، تے انہاں دیاں منتاں تے نظراں نیازاں بھی دیندا کھلوتا ہے۔ اللہ دا حق دتی کھلوتا یا کوئی نہیں؟ اس واسطے اللہ نے فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جڑی قوم تے جڑے لوگ، جڑے افراد، جڑے لوگ بھی اپنے ایمان نو خالص رکھ دیں، شرک دی ملاوٹ نہیں تھی من دیں، اللہ فرماتا ہے انہاں دے واسطے میں دو چیزاں دا اعلان کرنا، امن دا بھی اعلان میری طرفوں تے ہدایت دا اعلان بھی میری طرفوں، او امن یافتہ بھی ہیں تے ہدایت یافتہ بھی۔ امن یافتہ کتوں؟ اللہ دے غضب تو او معمون تے محفوظ ہیں، اللہ دی پکڑ تو محفوظ ہیں، اللہ دے عذاب کولو محفوظ ہیں، اللہ دی ناراضگی کولو محفوظ ہیں، اولئک لہم الامن، اللہ دی طرفوں انہاں واسطے امن دا اعلان ہے۔ اللہ فرماندا ہے دنیا دے اندر بھی محفوظ تے معمون رکھساں تے آخرت دے اندر بھی ایسے لوگاں نو معمون تے محفوظ رکھساں، میں کدی بھی انہاں لوگاں تے ناراض نہ ہو ساں اور کدی بھی انہاں لوگاں دے اوتے میرا غضب اور میری لعنت پھٹکار نہ آسی، وہم مہتدون، تے میں دنیا دے اندر اپنی سچی کتاب وچ اعلان پیا کریندا جڑے اپنے عقیدے نو شرک نو پاک تے صاف رکھن، یہ لوگ ہدایت یافتہ۔ اس واسطے اخلاص دی ضرورت ہے، عقیدہ خالص تے عقیدے دے نال پھر دوسرے نمبر تے عمل بھی خالص، عمل دے وچ بھی اخلاص۔ کئی احادیث اس موضوع تے موجود مگر وقت مختصر ہے، زیادہ لمبا چوڑا نہ بیان دا وقت ہے، نہ زیادہ میں تفصیلی جانا چاہتا۔ ایک حدیث تواڈے سامنے گزارش کرنی ہے، جس حدیث کا نام ہے حدیث جبریل۔ حدیث جبریل دے نام تے حدیث مشہور معروف ہے، حدیث جبریل، بخاری شریف۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے، حضرت عمر فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم تشریف فرمائیں تے اساں وی آپ دے کول موجود بیٹھے ہاں. گلاں ہوندیاں پیاں, گفتگو دین دے مسئلے مسائل ہوندے پین. جو ویدے ہاں اچانک ایک بندہ وارد ہویا. اساں ویدے ہاں سفید لباس, بڑا سونا خوبصورت چٹا لباس پایا ہویا, کالے سیاہ وال, گھنگرالے چمکدے ہوئے وال. آ گیا محمد الرسول اللہ دی خدمت دے اندر تے چھڑا آیا نہیں, آ کے اللہ دے پاک نبی دے سامنے گوڑیاں نال گوڑے رلا کے بہ گیا. آپ دے زانوں نال زانوں ملا کے بہ گیا تے اپنے ہاتھ گوڑیاں تے چا رکھے. حدیث ہی چاہتا ہے اس دے دو مطلب, یا تو اپنے گوڑیاں تے چا رکھے یا محمد پاک دے گوڑیاں تے چا رکھے. اپنے ہاتھ اس نے زانوں تے رکھے تے آ کے پہلا سوال کریندا ہے محمد پاک تے آدھے مل اسلام یا رسول اللہ. اے اللہ دے پاک پیغمبر, اسلام کس نو آدن, اسلام کیڑی چیز ہے, اسلام کس چیز دا نام ہے. مل اسلام یا رسول اللہ, اسلام کیا چیز ہے. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرمایا انت شہد اللہ الہ الا اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتحج البیت ان استطعت الیہ سبیلا. اسلام دا معنی سب تو پہلے تو اس گل دی گواہی دے اللہ دے سوا الہ کوئی نہیں, اللہ دے سوا عبادت دلائے کوئی نہیں. دوسرے نمبر تے وتقیم الصلاۃ, نماز قائم کر, وتؤتی الزکاۃ, زکات ادا کر, وتحج البیت, بیت اللہ دا حج کر. ان استطعت الیہ سبیلا, اگر تیرے اندر طاقت حج کرن دی تو بیت اللہ دا حج کر. اس اسلام دی مختصر وضاحت. اس نے آقا صدقت یا رسول اللہ, اے اللہ دے پاک پیغمبر بالکل تساں ٹھیک فرمایا. حضرت عمر آدھے اساں بڑے متعجب ہوئے, حیران ہوئے, یار یہ بندہ کون ہے, نئے مسافر لگتا ہے, نئے مقامی ہے, مقیم بندہ آس پاس دے علاقے دا ہوندا, ساڈی جان پہچانے چوندا, کچھ نہ کچھ تا اساں اندازہ کر لیندے اے فلانے قبیلے دا, فلانی بستی دا, فلان جگہ دا بندہ ہو سکتا ہے, مگر ساری سیاب دے وچ بھی نہیں پیاندا. تے جلے اساں اس دی پوشاک ویدے ہاں, چٹا لباس, سفید لباس, کوئی اتے گرد غبار کوئی نہیں, سفر دے کوئی آثار تے علامات کوئی نہیں, چمکدے ہوئے وال. انہیں لگتا ہے ہن گھروں نہا کے دھو کے نویں کپڑے پا کے پیاندا ہے, نئے کوئی مقامی بندہ معلوم ہوندا ہے, کیوں جو ساری جان سیانے چ کوئی نہیں, تے سفر دے علامات تے اس دے اوتے کوئی نہیں پئی نظر آندے. اے کون ہے بندہ؟ تے دوجی گل لے سوال بھی بڑا قیمتی کیتا, بڑا اعلی سوال کیتا. آدھے مل اسلام یا رسول اللہ, اے اللہ دے پاک رسول اسلام کس نو آدھے؟ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جل اسلام دی تشریف فرمائی و تو دے بعد تصدیق بھی کرن دے آدھے صدقت یا رسول اللہ. یہ کون بندہ یار آدھے تو سچ فرمایا ہے. وہ سوال کرنے مل ایمان یا رسول اللہ, اے اللہ دے پاک پیغمبر ایمان کس نو آدن, ایمان کیڑی چیز دا نام ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان تؤمن باللہ ورسولہ, ان تؤمن باللہ ورسولہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیر وشرہ من اللہ تعالی. ایمان
ایمان اس چیز دا نام ہے جو تو اللہ نو بھی من، اللہ دے رسولہ نو من، اللہ دیاں کتاباں نو من، قیامت دے دن نو من، اس چیز دا نام ایمان ہے۔ تے نال نال اللہ دی تقدیر نو بھی من، بھاویں تقدیر اچھی ہوئے تے بھاویں بری، ساری اللہ دی طرفوں دی۔ یہ ہے ایمان۔ اس نے عرض کیتا صدقتا یا رسول اللہ، اے اللہ دے پاک رسول تو بالکل ٹھیک فرمایا۔ وتریجا سوال کیتا ہے آدھے مل احسانو یا رسول اللہ، اے اللہ دے پاک پیغمبر احسان کیڑی چیز ہے، احسان کس نو آدھے؟ اللہ دے پاک نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ احسان سنوا دین جو تو جلے اللہ دی عبادت کرن لگ تا اس کیفیت دے نال کر، اس انداز دے نال کر، اس ایمان تے عقیدے نال کر۔ ان تعبد اللہ کأنک تراہ، گویا تو اللہ نو ویدا پہ اللہ دی عبادت کر اس عقیدے نال، اس یقین نال، اس تصور نال، اس تخیل نال، اس یقین نال عبادت کر۔ ان تعبد اللہ کأنک تراہ، جو تو اللہ نو ویدا پہ۔ کیا معنی؟ یعنی تیری عبادت اس طرح ہونی چاہیے جو تیرا خیال ہوئے جو اللہ موجود ہے، اللہ موجود ہے اس محفل دے اندر، تے اتنا یقین ہوئے تینو اللہ دے موجود ہون تے جویں کوئی شے بندہ اکھی نال ویدا پیا ہوندا ہے تے اس دے ہون تے یقین ہوندا ہے جو یہ چیز بالکل قطعی یقینی موجود ہے، میں جو اکھی نال ویدا پیا یہ جو سامنے میرے پئیے، تینو اللہ دی ذات تے اتنا کامل یقین ہوئے، اس ایمان تے کامل یقین نال رب دی عبادت کر جو گویا تو اللہ نو اکھی نال پیا ویدا، اتنا کامل یقین ہوئے رب دی ذات ہوتا ہوئے۔ ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ ہاں ہاں یہ تو ضرور گل لے جو تو اکھی نال رب نو ویکھ نہیں سکدا۔ کیوں؟ اللہ فرماندا ہے کوئی اکھ دنیا دی رب نو ویکھ نہیں سکتی، اے تو صرف تیرے یقین دی گل ہے۔ ایمان تے یقین رب تے ہونا چاہیے جو اللہ موجود ہے اور میں اللہ دی عبادت کر رہا، گویا اللہ میرے سامنے ہے تے میں اللہ دا سجدہ پیا کریں۔ ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ، اگرچہ تو تا اللہ نو نہیں ویکھدا لیکن اے بھی نال یقین کر فإنک ان لم تکن تراہ فإنہ یراک، اللہ تینو ضرور ویکھدا، اللہ تینو ضرور۔ پہلا تو یہ عقیدہ بنا نا جو میں اللہ نو ویکھدا، کیا مانا؟ یعنی اللہ دے ہون تے پورا یقین ہوئے جویں اکھاں نال لٹھی ہوئی شے تے یقین ہوندا ہے۔ اور دوسرے نمبر تے عبادت کریں دے ٹائم یہ بھی تیرا عقیدہ ہونا چاہیے جو میں جویں ہاتھ بنی کھلوتا اللہ میرے ہتھاں نو دیندا پیا ہے، اللہ میری عاجزی نو دیندا پیا ہے، اللہ میرے قیام نو ویندا پیا ہے، اللہ میرے رکوع نو ویندا پیا ہے، اللہ میرے سجدے نو ویندا پیا ہے، اللہ میری ہر حرکت نو ویندا پیا ہے۔ انہ یراک، اللہ تینو ویکھدا پیا ہے۔ اس ایمان تے عقیدے نال اللہ دی عبادت کرے سے اے بنسی احسان، اکیش ہے احسان۔ تے اسے احسان دا دوجا نام ہے اخلاص۔ کیا ہے؟ اخلاص، یعنی خالص اللہ دی ذات دے واسطے عبادت کرنا اور اسے دا یقین اپنے دل و دماغ دے اندر بٹھا کے رب دی عبادت کرنا۔ اس واسطے میاں جلے بندہ اخلاص نال عبادت کرے تو پھر کوئی وجہ نہیں جو وہ عبادت رب دے دربار وچ قبول۔ پچھلے جمعے تے آدم دے دو بیٹا دا واقعہ اسا سنو سی، سنے ہوئے کہ بھول گئے؟ حابیل قابیل نے قربانی کی تھی، حابیل دی قبول ہوئی تے قابیل دی رد ہو گئی۔ کیوں؟ اس واسطے جو اس دے دل وچ اللہ دی رضا آئی، اخلاص نائی تے اللہ تے دلاں دے حالاں نو جان دے۔ میں کتنا ہی بڑا بکرا قیمتی لکھاں دا گھنا تو جو منڈی وچ اس دے نال دا بکرا دوجا ہوئے ہی کوئی نہ،
تے آ کے ذبح کر، لیکن جی اگر اللہ دی رضا نہ ہوئے ایک ٹکے دا بھی ثواب نہیں، 1 روپے نہیں ثواب، کچھ بھی بالکل سفن سفن وہ جی میں زمین تے ویڑ چھوڑے گی جو اللہ دی رضا نہیں۔ اصل چیز اخلاص۔ صحابہ کرام دیاں تعریفاں نال قرآن بھریا ہے یا کوئی نہ؟ صحابہ کرام دے عمل اللہ نے قرآن وچ دسے، صحابہ دی عبادت، صحابہ دا انفاق، صحابہ دی ہجرت، صحابہ دا جہاد، صحابہ دی اتباع، صحابہ دی اطاعت، صحابہ دا ہر عمل اللہ نے قرآن وچ ذکر فرمایا ہے۔ حتیٰ کہ جلے محمد سونا رات نو تہجد دی نماز واسطے کھڑے ہو نا تے اللہ دے سامنے عجز و نیاز پیش کریں دین تے اللہ نے قرآن پاک دے اندر محمد دی تہجد والی نماز دا ذکر کیتا ہے۔ اتھے اللہ فرماتا ہے ان ربک یعلم انک تقوم ادنا من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک۔ میرا سونا جلے رات دیاں تاریکیاں تے رات دیاں تنہائیاں وچ کھڑے ہو کے میرا سونا محبوب اپنے رب دے سامنے جلے تو عجز و نیاز پیش کر رہا ہوتا ہے، بھاویں او نصف حصہ رات دا گزر جاوے یا تریجا حصہ رات دا عبادت گزار دے میں یا 2/3 حصے چو کچھ کم رات دا گزار دے میں، مگر میرا پیغمبر جتھے تو رب دی عبادت وچ مشغول ہوتا ہے وطائفۃ من الذین معک، ایمان والا دی بھی ایک بہت بڑی جماعت تیرے نال رب دی عبادت وچ مشغول ہے۔ جتھے نبی دی تہجد دا ذکر ہے صحابہ دا آیا ذکر یا کوئی نہیں؟ وطائفۃ من الذین معکا۔ دوسرے مقام تے فرمایا لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار۔ اللہ پاک فرماتا لقد تاب اللہ علی النبی، پکی گل ہے کائنات والو مینوں اپنی ذات دی قسم ہے میں اپنی رحمت دے سارے برتن اڈیل لیتے محمد پاک دے اوتے، اپنی امن تے سلامتیاں اپنی رحمتاں ساریاں محمد پاک دے اوتے پلے دتیاں، مگر اکیلا نہیں تاب اللہ علی النبی والمہاجرین والانصار، جتھے میں اپنی رحمت دیاں برساتاں لائیاں محمد پاک دے ہوتے تے نال کھلوتے ہوئے محمد سونے دے کلوں صدیق کلوں فاروق کلوں غنی کلوں علی المرتضی ہے، نال کھلوتے ہوئے صحابہ بھی جیلے اللہ دے رسول تے رحمتاں آئیاں او بھی نال رنگے گئے۔ لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوا فی ساعۃ العسرہ۔ اللہ پاک فرماتا میرا سونا انہوں اپنی رحمت تو کیویں محروم کراں، اپنے امن تو کیویں محروم کراں، اپنی مغفرت تو کیویں محروم کراں، اپنی امن تے سلامتی دے پیغام تو کیویں محروم کراں۔ نتبعو فی ساعت العسرہ، میرا سونا کوئی گھڑی بھی اوکھی تے مشکل تیرے اتے ایسی نہیں آئی جس مشکل گھڑی دے اندر یار تیرے نال نہ مل تیرے اتنے سچے یار، اتنے ہمدرد غیر خواہ، اتنے ایثار قربانیاں کرنے والے بات انہوں میں کیویں معروم کراں۔ اللہ نے محمد دے صحابہ دے ایک ایک عمل دا قرآن جو ذکر کیتا ہے تے نال یہ بھی اللہ نے فرمایا میرا پیغمبر انہاں دا ہر عمل قبول، انہاں دی عبادت قبول، انہاں دی ہجرت قبول، انہاں دا جہاد قبول۔ اتنا اللہ راضی ہویا جو اللہ پاک نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، میرا سونا انہاں دی پوری زندگی میں اللہ نو پسند آ گئی، انہاں دا اٹھنا تے باونا، چلنا تے پھرنا، سفر تے حضر، عبادت تے ریاضت، سخاوت تے شجاعت، ہر عمل میں اللہ نو پسند ہے، تا میں اللہ پیادا راضی اللہ راضی اللہ راضی اللہ، اللہ راضی ہو گیا۔ رضا دا میں نو دا پسند کر لیونا، رضا دا میں نو دا کسی چیز نو پسند کرنا۔ اللہ فرماتا ہے میں تیرے صحابہ نو پسند کر لیا۔
لقد رضی اللہ تے نال فرمایا خیال کرے میرا سونا جڑے اتنے میرے پیارے اتنے میرے محبوب ہیں لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی میرا پیغمبر جلے بھی آمنی تیرے محفل دے اندر بھاویں اندھیرا ہوئے تے بھاویں چاننا ہوئے بھاویں تھکا ہوئے تے بھاویں راہ دے جویں جس حال دے اندر بھی ہوئے میرا سونا لا تطرد الذین انہوں کدی اپنی محفل میں جو ہٹاویں نہ پیا سبحان اللہ اللہ دے کتنے پسندیدہ لوگ کتنے برگزیدہ لا تطرد الذین میرا سونا اوکھا تھی میں تے باویں سوکھا تھی میں لا تطرد الذین بلال دے آونی سہیب دے آونی خباب جو آ جاوی حبیب جو آ جاوی اے میرے پیغمبر ابو ہریرہ آ جاوی لا تطرد الذین انجنا آکھیں جو ہون ٹر ونج وال ونج میرے سمر دا ٹائم ہون میں تینوں وقت نہیں دے سکدا میرے آرام کرن دا ٹائم اللہ فرماتا لا تطرد لا تطرد لا تطرد الذین یدعون ربهم اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ انہوں بھی کئے صورت دے اندر اپنی مجلس کو دور نہ کریں اللہ فرماتا ہے کیوں اس واسطے جو انہاں دے عمل مینوں پیارے لگ دے انہاں دے عمل میں نو پیارے لگ دیں اللہ نے کتائیں عبادت دا ذکر کتائیں ہجرت دا ذکر کتائیں نصرت دا ذکر کتائیں جہاد دا ذکر کتائیں انفاق دا ذکر اس موقع تے جتے اللہ پہ فرماندا ہے لا تطرد میرا سونا انہاں دور نہ کریں اپنی مجلس تو اللہ دے محمد پاک دے کیڑے محمد پاک دے صحابہ دے کس عمل دا ذکر کیتا ہے فرمایا یدعون ربهم یدعون ربهم میرا سونا جڑے ہر ویلے مینوں سدیں دین ہر ویلے میریاں پکاراں کریں دین دشمن دے مقابلے دے اندر صفاں سیدھیاں پہ کریں دے ہوویں تاں بھی مینوں سدیں دے تے پکار کر رہے ہوویں یہ ہتھاں تلواراں چائی ودے ہوویں تاں بھی میریاں پکاراں یہ سفراں دے اندر ودے چل دے ہوویں تاں بھی میریاں پکاراں کوئی گھڑی زندگی دی کوئی لمحہ انہاں دی زندگی دا نہیں گزردا جس دے اندر میں اللہ دی پکار نہ کرنے یدعون ربهم بالغداۃ والعشی قرآن دا ذرا انداز دیکھو یدعون ربهم بالغداۃ والعشی جلے صبح و شام ہر لحظہ ہر لمحہ صبح و شام جلے رب دیاں پکاراں پہ کرنے میرا سونو انہاں دے عمل مینوں بڑے پسند نہیں تے نال اللہ نے نبی پاک دے صحابہ دے اخلاص دا بھی ذکر کیتا ہے جس وجہ تو میں گل چلائیے اللہ پاک فرماتا یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہا اے میرے محبوب محمد پاک انہاں دے ہر عمل نو میں اس واسطے قبول تے پسند کیتا ہے یریدون وجہ جیڑا بھی عمل کرن دین میری ذات واسطے میری رضا واسطے میرے منہ نو کرن دین یریدون وجہ اللہ پاک فرماتا ہے اور کوئی انہاں نو ضرورت تے طلب نہیں یریدون وجہ معلوم ہویا صحابہ دے عمل اللہ نو کیوں پیارے لگے کیوں پسند آئے ہر صورت ہر صفحہ ہر قرآن دا حصہ صحابہ دے اعمال نال جی اگر مزین نظر آندا ہے اور ذکر کردہ نظر آندا ہے معلوم ہوتا ہے صحابہ دے ہر عمل دے وچ اخلاص انہاں دے کوئی عمل ایسا نہیں جس دے وچ خلوص نہ ہویا رب دی رضا مقصود نہ ہویا اور یقیناً جس عمل دے وچ اللہ دی رضا ہوئے وہ عمل اللہ نو بہت پسند اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا صحابی ایک مٹھ جواں دی اللہ دی راہ تے خرچ کرے کتنا ایک مٹھ جواں دی اللہ دی راہ تے خرچ کرے تے آمن والا بعد دا امتی اود پہاڑ دے برابر سونا خرچ کرے مگر میرے صحابی دی ایک مٹھ جواں دی خرچ کیتی ہوئی دا مقابلہ نہیں کر سکتے صحابہ دا اخلاص اللہ دے رسول فرمان اصحابی کن نجوم
اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم، میرے صحابہ ستارہ دی مثال جڑے دی اقتدا کرو ہدایت پا جاسو، جس دے پیچھے پیروی کرو جس دی ہدایت پا جاسو۔ اللہ دا قرآن آدھا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، او ایمان والو جو اگر ایمان تساں اسی طرح لے آندا جویں صحابہ کرام نے ایمان لے آندا ہے تو تہاڈا عمل تہاڈا ایمان تاں قابل قبول ہو سی۔ اللہ نے ایمان بھی صحابہ دا پیش کیتا ہے، عمل بھی صحابہ دا پیش کیتا ہے، اور نمونے دے طور تے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے اللہ نے ایک مثال پیش کیتی ہے، فرمایا ایمان بھی ہوئے تا صحابہ جیسا، عمل بھی ہوئے تا صحابہ جیسا۔ کیوں؟ صحابہ دا ایمان او اخلاص نال بھرے ہویا تے صحابہ دا عمل بھی اخلاص نال بھرے ہویا، اور تہاڈا بھی ایمان تے عمل تاں رب دے دربار وچ قبول ہو سی جو اس دے وچ بھی کی ہو سی اخلاص۔ قربانی دا عمل آندا پہ تے اس دے وچ اخلاص دی بہت زیادہ ضرورت، اس واسطے میں موضوع چلا ہے اخلاص تو بغیر تک کوئی عمل کہیں کھاتے دا ہے ہی نہیں۔ میں اگر قربانی دے فضائل بیان کر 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 کے اتنا ثواب اتنا اجر اتنا عظیم عمل، مگر کرن والے دی اگر نیت ٹھیک نہ ہوئے تو اس میں کرتی کا ثواب فضائل سارے دھرے دے دھرے رہ جاونے، او قربانی دا عمل سارا دھرے دا دھرا رہ جاونا ہے یہ اگر تھوڑی نیت دے وچ اخلاص نہ ہو سی، اللہ دی رضا نہ ہو سی۔ اس واسطے میں یہاں پہلی چیز تا یہ ہے جو اگر قربانی والے عمل دے اندر اخلاص پیدا کرے سو، اللہ دی رضا واسطے عمل کرے سو، تے آکسو ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ، یہ میں میری نماز اللہ واسطے، نماز پڑھنے ٹائم کے نیت کریں دے 4 تکبیر 4 رکعت نماز فرض ظہر، یہ نیت کریں دے عبادت اللہ تعالیٰ دی، آدھے ہو عبادت کہہ دی اللہ تعالیٰ دی، پچھے امام دے یا خالی منہ خانہ کا بشر منگی اللہ دی، اللہ تو اللہ دی بندگی دا اقرار کرنا ہے جو نماز اللہ واسطے پہ پڑھنا ہے، جی میں نماز اللہ واسطے پڑھنا ہے جو کہیں اور واسطے نہیں، ایک قربانی بھی کہندے واسطے کرنی ہے، ایک گوشت کھاون واسطے، گوانڈیاں نوں دکھاون واسطے، شہر والا نوں دکھاون واسطے، شہرت کرن واسطے قربانی نہیں، اللہ واسطے کرنی۔ جی اگر اللہ واسطے قربانی کیتی ہوئی تا اللہ دے رسول نے فرمایا یہ ذی الحجہ دے دہاڑا وچ قربانی والے عمل دے نال دا کوئی عمل ہے ہی۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ الجہاد فی سبیل اللہ، اللہ دے رستے میں جہاد کرنا، آپ نے فرمایا ہاں جہاد بھی اللہ دے رستے وچ اس قربانی والے عمل دے نال مقابلہ نہیں کر سکتا، اتنا بڑا عمل ہے قربانی دا عمل، اتنا بڑا عظیم عمل، اور یہ عظمت قربانی والے عمل کیوں ملی؟ ایک تھوڑا جتنا نقطہ تھانوں بیان کر دے وہاں وقت ختم کرنا ٹائم ختم۔ قربانی دے عمل نو اتنی فضیلت شان کیوں ملی جو اللہ دے رسول ایک دفعہ فرمائے جو اجے تک قربانی والے جانور دا خون زمین تے نہیں ڈھاندا جو پہلے اے عرشاں تے پہنچ جاندا ہے اور اللہ دے دربار وچ قبول ہو جاندا ہے۔ اور دوسری حدیث وچ نبی سونا فرمائے کہ قربانی والا جانور آخرت دے اندر جتھے نماز روزہ تے حج زکات تلنی ہے، قربانی دا سالم جانور والاں تے کھراں تے چمڑا سمیت اس ترازو دے پلڑے چ رکھیا ویسی تے اے بھی اتھے تولے آ جا۔ اور دوسری حدیث جڑی ہن پیش کر چکا کہ نبی سونے نے فرمایا ان ذی الحجہ والے 10 دنوں دے اندر جتنا شان قربانی والے عمل دا ہے اور کسے عمل دا اتنا شان تے مرتبہ تے مقام نہیں۔ یہ کیوں ہے؟ اس واسطے جو ایک تا اے اللہ دے نام دی نیاز ہے، کیڑی شے؟ ایک تا اللہ دے نام دی
نیاز ہے تے دوجا اے شرک دی تردید ہے۔ قربانی کرن والا بندہ اے شرک دی رد کر رہا ہے تے آدھا پہ ہے جانور اگر قربان ہوئے تا ایک اللہ دے نا تے ہوئے ہو کہہ دینا۔ اس واسطے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین لا شریک لا و بذالک امرت و انا اول المسلمین۔ چونکہ قربانی والا عمل اللہ دے نام دی نیاز بن گیا، اللہ دے نام دی عبادت بن گیا، اللہ دے نام دے اتے خرچ کیتا ہویا مال بن گیا، تے جیڑا جانور اللہ دے نام تے لگ گیا، اللہ دے نام دی نیاز بن گیا، او باقی سارے جانوراں دا سردار بن گیا۔ جویں بندہ شہید ہو ونجے نا تے اللہ دے نا تے قربان ہو جاوے، او سارے باقی مسلماناں دی موت کولوں اس دی موت اعلیٰ بن جاندی ہے تے باقی سارے مرن والاں دا او کیا بن جاندا ہے؟ سردار بن جاندا ہے۔ تے شہادت دی موت ساریاں موتاں دی سردار موت ہوندی ہے۔ اللہ دے نا تے ذبح ہون والا جانور بھی سارے جانوراں دا کی بن جاندا ہے؟ سردار بن جاندا ہے۔ اس واسطے اللہ دے نا تے جو قربان ہویا اللہ دے نام دی نیاز بن گیا، سارے جانوراں دا سردار بن گیا، تے جانور دا او جانور دا گوشت او اتنا حلال بنیا جو سارے حلال مالاں دا سردار حلال بنیا، تے اتنا پاکیزہ بنیا جو ساریاں پاکیزہ چیزاں دا سردار بن گیا۔ طہارت دے وچ بھی سردار، حلت دے وچ بھی سردار، تے جانوراں دا بھی سردار بنیا۔ او جانور جڑا اللہ دے نام تے ذبح ہو گیا، تے ہن دوجا ورکا دوسرا صفحہ چا پلٹو تے دوسرے صفحے دے اندر او جانور جڑا غیر اللہ دے نام تے قربان ہویا، اس دے بارے اللہ کیا فرماندا ہے؟ اللہ فرماندا ہے حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ جویں جڑا اللہ دے نام تے جانور ذبح ہویا او سارے حلالاں دا سردار حلال بنیا تے ساریاں پانچ چیزاں دا سردار بنیا۔ اللہ فرماندا ہے تے جڑا اللہ دے نام نو چھوڑ کے غیر اللہ دے نام تے وقف ہویا جانور تے نظر نیاز بنیا غیر اللہ دی، اس دے بارے فرمایا حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر۔ چار حرام اللہ نے کتنے حرام ذکر کیتے نا؟ چار حرام ذکر کیتے تے قرآن پاک دے اندر چار مقامات دے اندر اللہ نے چار حراماں دا ذکر کیتا ہے، مگر اسے ترتیب نال ذکر کیتا ہے جنہیں پہلے دے اندر ذکر کیتا ہے، دوسرے سپارے دے اندر اللہ فرماندا ہے پہلے درجے دا حرام او میتا جڑا مرن والا بغیر ذبح کرن دے جڑا جانور مر گیا او پہلے درجے دا حرام۔ وت ذبح کر دے ٹائم جڑا خون نکلے رگاں وچوں اس تو اتلے درجے دا حرام۔ تے وت فرمایا ولحم الخنزیر تے خنزیر دا گوشت اس تو بھی اتلے درجے دا حرام۔ تے چوتھے نمبر تے فرمایا وما اہل بہ لغیر اللہ، سب تو اتلا حرام، سب تو وڈا حرام، حراماں دا سردار حرام او جڑا اللہ نو چھوڑ کے غیر اللہ دے نام دے اتے جانور دی قربانی کیتی ہے۔ ایک کہندے نام دا پیر دے نام دا، بابے دے نام دا، بزرگ دے نام دا، اتھے قبر دے ونج کے ذبح تھیا، تھڑیاں تے ونج کے ذبح تھیا، جتھے پیر ہونا باندے آنے تھے انہاں دی تشریف آوری ہوندی آئی، اتھے جانور ذبح ہویا۔ اللہ فرماندا ہے اس حرام جیا حرام کائنات وچ ہو رہا سب تو وڈا حرام۔ جویں رب دے نام تے قربان ہون والا جانور او حلال سارے حلالاں دا سردار، غیر اللہ دے نام تے قربان ہون والا جانور او سارے حراماں دا سردار۔ اللہ صحیح سمجھ عابداً عامراً عالماً کاملاً قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اکمل القائنات
مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل إله